لا نبی بعد اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ مزید دیا بیس کٹاؤ، آواز نہیں آنی چاہیے، بالکل صاف آواز ہوئے، روڑا نہ ہوئے۔ شکریہ، بہت چھڑ دے بس۔ سامعین محترم، بس تھوڑی جی ایکو معمولی جی حضرات، مولانا ایکو تھوڑی جی کھولو، مولانا عبدالرزاق طاہر صاحب، بس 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 چھڑ دے، ہاتھ چک لے ہوں تو یہ ہاتھ نہیں رکھنا، جدو رکھنی ہے لت رکھنی ہے۔ مولانا عبدالرزاق طاہر صاحب، انہوں نے بارے میں صرف اتنی بات رب رحمان دی ذات پاک اگے اللہ دی بارگاہ دے اندر، اللہ دے گھر دے اندر، اللہ دے در دے اتے یہ بات عرض کرن لگا۔ میں اس اللہ دی ذات پاک دا شکریہ ادا کرنا جس اللہ نے مولانا عبدالرزاق طاہر جیسے مبلغ، عالم، خطیب، مقرر، واعظ ساڈے مسلک دے اندر پیدا فرمائے۔ اور اے اللہ دا خاص احسان اور اس دی مہربانی۔ ذالک فضل اللہ یؤتیہ من یشاء واللہ ذو الفضل العظیم۔ کہ اللہ دا فضل۔ مولانا عبدالجبار ربانی صاحب اور حاجی عبداللہ صاحب، انہاں دا آرڈر اور حکم سی ساڑھے کول حاضری دے جو، پروگرام کر جو۔ اور حاجی محمد یونس صاحب، قاری محمد اسحاق صاحب، بھائی نعیم صاحب ماشاءاللہ اے بہاولپور تو تشریف لے آئے، اور مجاہد ملت، مجاہد اسلام حضرت مولانا سیف الرحمان گل صاحب الحمدللہ سوکڑ تو یزمان تو تشریف لے آئے، اور اوڑ کلونی دے حضرات بھی جمع ہو گئے۔ پروگرام بہترین سج گیا اور پب گیا۔ سپیکر دا بڑا مسئلہ ہے۔ اچھا میں انہوں نے بڑا ڈکیا سی ساؤنڈ نہ لیا ہے، قسم خدا دی پوچھ لو انہوں نے، میں 2-3 باری کیا تواڈے آ ڈبے لگے نے اور یہ بہت بہترین نے۔ اج مینوں یقین سی ساؤنڈ نے اج نہیں چلنا۔ مولانا عبدالرزاق طاہر ورگی آواز اگر کر دے میرا بیلی تے میں بھی تے مولوی ہاں، یہ سمجھدا مولوی منظور سنیٹر ہے۔ بہرحال چلو صبر ہے، جو کچھ بھی ہے۔ زیادہ اس دور وچ جلسے والیاں نو تنگ نہیں کرنا چاہیے۔ آ جڑے 5-10-20 دن نے نا، یہ جلسہ کرنا ہی نہیں چاہیے۔ کتے کوئی بندہ آک کے اے نہ کہے مولویاں نو کنک وڈن تے لاؤ۔ حالات دا تقاضا یہ ہے کہ لوگاں نو تنگ نہ کیتا جائے۔ جدوں اے اپنی مصروفیت تو فارغ ہون گے اس بعد جلسے ہی کرنے نے انشاءاللہ۔ اور یہ 10 دن انہاں نو واقعی جیڑی مصروفیت ہے بہت ہی انہاں دی بہادری ہے۔ کنک بیجنا، پھر اس نو وڈنا، پھر انہوں گھر لے آنا، پھر مطلب دن رات اس فکر دے اندر رہنا، یہ بہت بڑی بات۔ اگو کپا دا پھر فکر کرنا، یہ بڑیاں گلاں نے۔ بہرحال ساڈے جٹاں بھراواں نو پتہ ہے، وہی جاندے نے جس طرح انہاں دیاں سوچاں نے، جس طرح مصروف رہندے نے۔ بہرحال تسی یہ دعا کرو اللہ پاک جنہاں لوگاں نو یہ چیز عطا کیتی ہے، فکر لایا ہے، اللہ کریم
انہوں دنیا دے اندر بھی کامیاب کرے، آخرت دے اندر بھی کامیاب کرے. اور یہ دعا کرو اللہ نمازی پکا بنا دے سانو ساریاں نو، اور زندگی دے آخری دم تک اللہ پکا نمازی بنا دے. آمین کو. حاجی عبداللہ صاحب ایک بات کر رہے سن، نماز دے بارے کہہ رہے سن. میں انشاءاللہ چند گلاں نماز دے بارے کرنی ہیں. جدوں کڑکاں شنکاں تو فارغ ہو جاؤ گے نا، پھر آ کے میں انشاءاللہ دساں گا بھی جیڑا نماز پڑھے گا انہوں حوراں جنت وچ مل گیاں. پھر میں جنت دا بھی تذکرہ کراں گا، پھر حوراں دا بھی تذکرہ کراں گا. فی الحال میں انشاءاللہ الرحمن دو چیزاں تواڈے سامنے بیان کرنی ہے. پہلی بات یہ ہے کہ نماز پڑھنی اساں انشاءاللہ، اور دوسری بات یہ ہے کہ اساں انشاءاللہ والدین دی اطاعت کرنی. کم دوویں بڑے اوکھے نے، اور جیڑا بندہ یہ کام کر لوے نا وہ دے واسطے پھر آسانیاں بڑیاں. بندہ فجر پڑھے ان زور دا فکر لگ جائے، زور پڑھے انہوں اثر دا فکر لگ جائے، اثر پڑھے انہوں مغرب دا فکر لگ جائے، مغرب پڑھے انہوں عشاء دا فکر لگ جائے، اور عشاء دی نماز ادا کرے انہوں فجر دی نماز دا فکر لگ جائے. او دے ورگا خوش نصیب بندہ اس جہان دے اندر کوئی نہیں. یا اس طرح کہہ لو جیڑا فجر پڑھے تے زور دا فکر کرے، اور زور پڑھے تے اثر دا فکر کرے، اثر پڑھے تے مغرب دا فکر کرے، مغرب پڑھے تے عشاء دا فکر کرے. یا اس طرح کہہ لو فجر پڑھ کے شکر اللہ دا ادا کرے اور زور دا فکر کرے، زور پڑھ کے شکر اللہ دا ادا کرے، اثر دا فکر کرے، اثر پڑھ کے اللہ دا شکر ادا کرے، مغرب دا فکر کرے، اور مغرب پڑھ کے اللہ دا شکر ادا کرے، عشاء دا فکر کرے، اور عشاء پڑھ کے اللہ دا شکر ادا کرے. تے دوستو فجر دا فکر کرے. دعا کرو ہاں سانو اللہ یہو جہا بنا دے. حاجی محمد یونس صاحب دے کول میں رات بیٹھا سا بہاولپور. ماشاءاللہ مکے چ بھی یہ دین دے خادم، مدینے چ بھی دین دے خادم، پاکستان چ بھی دین دے خادم نماز دے بارے گل کر رہے سن. فرما رہے سن مولانا منظور صاحب تساں خطاب کیتا ہے نیب پور دے اندر 1 بج گیا اتھے جلسے تے، ہن تواڈے نال اسی بہاولپور آ گئے ہاں، ہن چاہ شاہ پی کے تے اسی واپس چلے اپنی مسجد دے اندر. مولانا صاحب اساں ہن سونا کوئی نہیں، اس فکر نال نہیں سونا کتے فجر دی نماز نہ رہ جائے. یہ بڑی بات ہے. میں تانوں ایک اللہ دی رحمت اور اس دی نعمت دے طور اور اللہ دا شکریہ ادا کرن دے طور تے ایک گل دسن لگا. مولانا طارق محمود یزدانی صاحب حفظہ اللہ تعالی دے کولوں میں ایک حدیث پاک سنی کہ نبی علیہ السلام نے ارشاد فرمایا جیڑا بندہ 40 دن تکبیر اولا دے نال 5 نمازاں ادا کرتا ہے نا، 40 دن اللہ تعالی 2 چیزاں تو انہوں بری فرما دیندے نے. 2 چیزاں تو او دا دل جیڑا اللہ منافقت تو پاک کر دیندے نے، اور قیامت والے دن اللہ انہوں جہنم کو آزاد کر دیندے. بہت بڑا اعزاز ہے کہ دل منافقت تو پاک ہو جائے اور بندہ جہنم دے کولوں آزاد ہو جائے. میں اپنے ایک دوست دے نال گل کر بیٹھا مکے دے اندر، میرے نال گلاں کرن لگ پیا، میں ان نال گلاں کرن لگ پیا. اس حدیث پاک دے بارے گل ہوئی تے میں آکھیا جی
میں ایک دوست کو حدیث پاک سنی، میں بڑی کوشش کرتا رہا پاکستان دے اندر میں کس جگہ تے اللہ دی توفیق نالے عمل کراں اور اس گل تے عمل کر کے اپنے مالک نو راضی کراں۔ کدی میں کہاں میں چولستان چلا جاواں، کدی میں کہاں آزاد کشمیر چلا جاواں، اور کدی میں کہاں ادھر ریتلا علاقہ لئیے دا اونا ٹبیاں تے چلا جاواں۔ پھر میں سوچیا مینوں اہل حدیثاں نے نہ کتے آرام نہیں کرن دینا، لب لینا ہے، اے عمل نہ رہ جائے۔ یا اللہ میرا دل کردا تو مینوں کدی مکے مدینے لے جائے نا۔ مالک مینوں مکے مدینے لے گیا۔ مکہ، مدینہ، جدہ، طائف، 4 جگہ تے رہ کے میرے کو اللہ نے ایک کام کروا لیا، اور جیڑے کام دے میں اپنے آپ نو قابل نسا سمجھدا، میں ترلے لے لے کے اپنے رب نو منا لیا، تے میرے کو میرے مالک نے ایک بڑا وڈا کام کروا لیا۔ میں ایک بندے نو سنا دیتا، بندے نے پوچھیا تے مینوں دسنا پی گیا۔ ہن اس بندے دے لفظ سنیا جے، جیڑے اس بندے نے لفظ بولے۔ میں گل سنائی ہے نا 40 دن تکبیر اولا نال 5 نمازاں دی، ایک بندہ رو پیا مکے دے اندر، انج رویا جویں بچہ بلک بلک کے روندا۔ 70-72 دے قریب انہاں دی عمر بابا جی دی۔ سیٹی نہیں بجنی چاہیے۔ میں بابا جی کی ہویا ہے؟ فرمان لگے تو 40 دن تکبیر اولا نال 5 نمازاں پڑھ کے تے تیریاں اکھاں چوں آنسو آ گئے نے رب دا شکر ادا کردیاں ہویاں۔ پتر مینوں 43-44 سال ہو گئے نے مکے، میری ایک نماز بھی تکبیر اولا تو بغیر مکے دے وچ نہیں رہی۔ 43 سال اینو آندے نے رب اے مالک دا کرم ہے جدے اتے ہو جائے۔ اچھا ساڈے ذمہ جڑا کام ہے نا وہ ہے نماز پڑھن دا۔ وما خلقت الجن والانس الا لیعبدون، فرمایا میں جنہ اور انساناں نو اپنی عبادت واسطے پیدا کیتا ہے۔ الف آیا سے لال خریدنے نو ونج کوڑیاں دے ایتھے پا بیٹھوں، تینوں حکم سی کستوری خریدنے دا، ڈھیر ہنگ جوین دے لا بیٹھوں، قرآن و سنت دے موتی تے لال ہیرے، بچ غفلت ہتھوں گوا بیٹھوں، کی جواب دیں گا اس مالک تائیں جدا ہو کے انہوں بھلا بیٹھوں۔ اللہ نے ساڈے ذمہ جڑا کام لایا وہ نماز دا لایا۔ سانو نماز دا فکر کرنا چاہیے۔ ساڈا کہ اسی نماز دا فکر کریے، اور جڑا رزق دا ذمہ ہے وہ رحمان نے لیا۔ وما من دابۃ فی الارض الا علی اللہ رزقھا، رب ذوالجلال فرماندے نے میں جنوں بھی پیدا فرمایا ہے اس دے رزق دا ذمہ میں آپ لیا، اس دے رزق دا ذمہ میں آپ لیا کہ میں انہوں پالن دا ذمہ لیا، انہوں میں پالنا ہے۔ ساڈی روٹی روزی اللہ دی ذات نے اپنے ذمہ لئی ہے، اور عبادت جڑی ہے ساڈے ذمہ لگائی ہے۔ سانو روٹی دا فکر لگا ہے، عبادت دا فکر ہی نہیں۔ جس چیز دا اللہ نے اپنے ذمہ لیا ہے چیز او سانو فکر ہی نہیں کرنا چاہیے، تے جیڑی ساڈے ذمہ لگائی ہے 24 گھنٹے سانو او دا فکر کرنا چاہیے۔ آواز تھوڑی جی بریک کرو۔ وما من دابۃ فی الارض الا علی اللہ رزقھا،
اللہ کریم فرماندے نے میں تواڈے رزق دا آپ ذمہ لیا. نماز ساڈے ذمہ لائی ہے. سبات یذلھم اللہ فی ظلہ یوم لا ظل الا ظلہ. نبی علیہ السلام نے ارشاد فرمایا 7 قسم دے بندیاں نو اللہ قیامت والے دن اپنا سایہ نصیب فرمان گے. اے تو مراد اپنے عرش دا سایہ نصیب فرمان گے. جدوں اللہ دے سائے تو سوا کوئی سایہ نہیں ہوئے گا ادو اللہ اپنے عرش دا سایہ نصیب فرمان گے. دعا کرو اللہ انہاں چ سانوں بھی شامل کر. انہاں وچوں ایک اس قسم دے بھی ہون گے فجر پڑھدا ہے تے زور دا فکر لگ جاندا ہے, زور پڑھدا ہے تے اثر دا انتظار کردا ہے, اثر پڑھدا ہے تے مغرب دا انتظار کردا ہے, مغرب پڑھدا ہے تے عشاء دا انتظار کردا ہے, عشاء پڑھ کے سو جاندا ہے کہندا ہے کدوں فجر دی اذان کرنا وچ پے تے میں مالک دی بارگاہ وچ پیش ہوں. ایویں نہیں عرش دا سایہ نصیب ہوندا. میرے دوستو پھر اس نماز دے بارے نبی کریم علیہ السلام آپ دنیا تو رخصت ہو رہے ہیں تے آپ فرما رہے ہیں الصلاۃ الصلاۃ الصلاۃ. لوگوں نماز دا خیال کرنا, لوگوں نماز دا خیال کرنا, لوگوں نماز دا خیال کرنا. یہ سید الانبیاء علیہ السلام دنیا تو رخصت ہون لگیاں اپنی امت نو یہ الفاظ کہہ. اسی بڑیاں گلاں کرنے ہاں. امی جان نے اے الفاظ کہہ دنیا تو جان لگے, ابو جان نے اے الفاظ کہہ, دادا جان نے اس طرح آکھیا, نانا جان نے اس طرح آکھیا, استاد جی نے اس طرح آکھیا, ابو جان نے اس طرح آکھیا, مامو جان نے اس طرح آکھیا, خالہ جان نے اس طرح آکھیا. دنیا تو رخصت ہون لگیاں کدی اینا خیال کیتا جے کہ نبیاں دے سردار علیہ الصلوۃ والسلام نے دنیا تو رخصت ہون لگیاں الصلاۃ الصلاۃ الصلاۃ. میرے امتیوں نماز دا خیال کرنا, نماز دا خیال کرنا, نماز دا خیال کرنا. آج سعودی عرب دے اندر جا کے دیکھ لو, سعودی عرب دے اندر جا کے دیکھ لو نماز اس قدر مسجداں نمازیاں دے نال بھریاں اور رونقاں ہی رونقاں. رمضان آندا ہے, عربیاں دا جنہاں دا کارخانہ ہے, فیکٹریاں اور جنہاں دا کاروبار ہے وہ اپنے ملازماں نو کہندے نے رمضان وچ کم نہیں کرنا, تنخواہ ڈبل دیاں گے, رحمان نو راضی کرنا ہے. رمضان وچ یہ کم کرنا ہے کہ رحمان نو راضی کرنا, کہ اللہ خوش ہو جائے, اللہ راضی ہو جائے. اللہ نو خوش کرنا ہے, نماز پڑھنی. میرے دوستو سب تو پہلا جڑا مسئلہ بسم اللہ الرحمن الرحیم وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. پھر چھیڑنا نہ پیا, چھڑ دے نہ چھیڑ, قسم ہے تینوں تو نہیں چھیڑ. وَقَضَىٰ رَبُّكَ قرآن پاک وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. فرمایا سونیو تواڈے رب نے فیصلہ کیتا ہے کہ اللہ دی عبادت کرو. رب فرمایا میری عبادت کرو اور والدین نال احسان کرو. فرمایا مینوں سجدہ کرو, والدین دا احترام کرو, میری خاطر قیام کرو, والدین دا احترام کرو, میری عبادت کرو, ماپیاں دا احترام کرو, میری پوجا کرو, ماپیاں دا احترام کرو, میرے کولوں ڈرو, ماپیاں دا احترام کرو. فرمایا میری عبادت کرو, جنہیں پیدا کیتا ہے وہ دی عبادت کرو تے جنہ دے ذریعے پیدا ہوئے ہو انہ دی عزت کرو. دو کام. وَقَضَىٰ رَبُّكَ
अल्लाह ताबुदू इल्ला इय्याह, फरमाया मेरी इबादत करनी है, खालस मेरी इबादत करनी है, मैनू ही सजदा करना है। अल्लाह नू मनाना चाहते हो ना, एक हदीस पाक सुन लो। पाक पैगंबर अलैहिस्सलाम फरमाते ने, आपने फरमाया अल्लाह दी ज़ात पाक नू सजदा करया करो। फरमाया सजदा करया करो अल्लाह दी ज़ात नू, ते सजदे दे अंदर पै के ना फाक्सिरु दुआ, बहुत ज्यादा रब कोलों दुआ करया करो, बहुत ज्यादा रब कोलों मंगया करो। सजदे दे अंदर मालिक दे कोलों दुआ करया करो। सजदे दे अंदर सजदे पै के मालिक अगे अर्जा करया करो, मालिक अगे अपीलां करया करो। सजदे विच पै के, सजदे च जाके, सजदे दे विच सिर रख के अपने रब दे कोलों कसरत नाल दुआ करया करो। सजदा जो बंदा सजदे च पिया हुंदा ना, उदों फिर जो करदा ना दुआ अल्लाह अगे, क्या मजा हुंदा है। सर होवे सजदे दे अंदर, रहमान दे सामने सर होवे ते बंदा अल्लाह अगे दुआ करदा होए, मालिक कोलों माफी मंगदा होए, मालिक कोलों रिज़्क मंगदा होए, मालिक कोलों इज्जत मंगदा होए, मालिक कोलों ईमान मंगदा होए, मालिक कोलों गैरत दा सवाल करे, मालिक कोलों इज्जत दा सवाल करे, मालिक कोलों अजमत दा सवाल करे, मालिक कोलों हया दा सवाल करे, मालिक दे कोलों वफा दा सवाल करे, मालिक दे कोलों शहादत दी मौत दा सवाल करे। आसमान तो आवाज आउंदी है, जिस तरह कवेंगा असी उसे तरह ही कर देंगे। इस सजदे दे अंदर दुआ करन दे फायदे ने। मैं तुहानू हज़रत मिकदाद की गल सुनावां। हज़रत मिकदाद नबी अलैहिस्सलाम दे सहाबी सन। हज़रत मिकदाद रज़ी अल्लाह तआला अन्हु सहाबी की पहले तारीफ सुन लो। मौलाना अवैस आजिज़ साहब हफ़िज़हुल्लाह तआला बड़ा बच्चे ने खिताब प्यारा किया। मौलाना अब्दुल रज़ाक ताहिर साहब बड़ा प्यारा खिताब फरमाया। मौलाना याया उमैर शायर इस्लाम बड़ियां प्यारियां गल्लां सुनाइयां। एक होर शायर साहब ने बड़ा प्यारा कलाम पढ़िया। मैं तुहानू इन्हां सारियां दे खिताबात और बयानात दी तईद दे अंदर गल सुनाना चाहना। अल्लाह सुबहानहू व तआला दी ज़ात पाक मेरे दोस्तों बंदे ते बड़े मेहरबान हुंदे ने। जदों बंदा मालिक दियां तारीफां करदा है, मालिक दियां हमदां ते मालिक दियां सनावां करदा है, मालिक नाल अपना ताल्लुक कायम करदा है। खुद रब रहमान ने नबी अलैहिस्सलाम नू फरमाया वसजुद वक्तरिब, सोनियो मैनू सजदा करो, मेरे नेड़े हो जाओ, मैनू सजदा करो, मेरे करीब हो जाओ, मैनू सजदा करो, मैं रहमत करांगा, मैनू सजदा करो, मैं फजल करांगा, मैनू सजदा करो, मैं करम करांगा, मैनू सजदा करो, मैं मेहरबान हो जावांगा, मैनू सजदा करो, मैं मेहरबान हो जावांगा, मैनू सजदा करो, मैं आसमाना ते तुहानू अपना मेहमान बनावांगा। मैनू सजदा करो, मैं आसमाना ते तुहानू अपना मेहमान बनावांगा। सुभान। फिर रब दा करम, फिर रब दा करम जिहदे उत्ते हो जाए सुनना जरा। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम इकरा बिस्मि रब्बिकल्लज़ी खलक। पुत्र इनू एक थां ते रहन दे, पूरा कर इनू छड़ दे, बस बह जा। तेरा की ना है? बह जा बैदुल्ला, बह जा। इनू भी तू दोबारा हाथ नहीं लाना जब तक मैं तकरीर कर। छड़ दे, छड़ दे, बस छड़ भी दे यार। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम इकरा बिस्मि रब्बिकल्लज़ी खलक खलकल इंसाना मिन अलक इकरा व रब्बुकल अकरम अल्लज़ी अल्लम बिल कलम अल्लमल इंसाना मा लम यअलम।
رب دا قرآن. حاجی یونس صاحب میرے مولانا کا کی نام ہے؟ مولانا محمد رفیق صاحب، حاجی محمد یونس صاحب. سامعین کرام پھر لفظ سنو قرآن پاک دے. بسم اللہ الرحمن الرحیم. اقرا بسم ربک الذی خلق خلق الانسان من علق اقرا وربک الاکرم الذی علم بالقلم علم الانسان ما لم یعلم. سونیو اپنے رب دا نام لے کے پڑھو، کہو مل کے سبحان اللہ. اپنے رب دا نام لے کے پڑھو جنہیں تانوں پیدا فرمایا ہے. اپنے رب دا نام لے کے پڑھو جنہیں تانوں پیدا فرمایا ہے. تھوڑے تانوں اے سناواں اودے وچ رب رحمان دا پیار ویکھو. بسم اللہ الرحمن الرحیم. الرحمن علم القرآن خلق الانسان علمہ البیان الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان. اللہ کریم فرماندے نے سونیو میں تہاڈا رحمان ہاں، میں تانوں پیدا فرمایا پھر میں تہاڈے تے قرآن نازل فرمایا. او قرآن پڑھن دی تانوں میں جاچ سکھائی ہے. پیدا میں فرمایا ہے، بولن دی جاچ میں سکھائی ہے. قرآن میں عطا فرمایا، قرآن نو بیان کرن دا طریقہ اساں سکھایا ہے. آؤ ہاں سارے رل کے اپنے اللہ دیاں تعریفاں کریے جنہیں سانو پیدا فرمایا ہے. پیدا فرمان دے بعد جنہیں سانو میرے دوستو جوان کیتا ہے، جوان کرن تو بعد تیاں پتر عطا فرمائے نے، ماپیاں دی دولت عطا فرمائی، نمازی بنایا، رزق عطا فرمایا، بولن دی توفیق عطا فرمائی، سوچن دی توفیق عطا فرمائی. فرمایا زبان اساں دیتی ہے ساڈیاں گلاں کریا کر. اساں زبان دیتی ہے ساڈیاں تعریفاں کریا کر. ہر شے دی لوگو تصویر الگ، ہر شے دی لوگو تصویر الگ، ہر میوے دی تاثیر الگ، ہر پھل دی یارو خوشبو جدا. سبحان اللہ سبحان اللہ. اب دیکھو نا شکلاں ویکھ لو بچیاں دیاں شکلاں وکھریاں وکھریاں. حاجی یونس صاحب دے پتر علیحدہ علیحدہ شکلاں، حاجی عبداللہ صاحب دا پتر علیحدہ شکل، مولوی منظور دے پتر شکلاں علیحدہ، یا عمیر صاحب شکلاں علیحدہ، مولانا عبدالجبار ربانی صاحب دے جناب گولڈن سیب ورگے پتر شکلاں علیحدہ علیحدہ. اگر ایک کوئی شکل ہوندی روڑا پہ جانا سی. ربانی کہنا سی میرا ہے، یا عمیر کہنا سی میرا ہے. اسی طرح حاجی یونس نے کہنا سی میرا ہے، حاجی عبداللہ نے کہنا سی میرا ہے، مولوی منظور کہنا سی میرا ہے، تنویر نے کہنا سی میرا ہے. گل سن لو تھانے تک گل چلی جانی سی. تے ایس ایچ او نے کہنا سی میں قرآن چکنا وا میرا ہے. روڑا بن جانا. اج رب نے شکلاں وکھریاں دوروں پتہ لگ جاندا ہے، دوروں پتہ لگ جاندا ہے. میرا مٹھو آ رہا ہے، میرا ککو آ رہا ہے، میرا پپو آ رہا ہے، میرا شہزادہ آ رہا ہے، میرا پیارا آ رہا ہے، میرا سونا آ رہا ہے، میرا جناب پتیسا آ رہا ہے، میرا لڈو آ رہا ہے، میرا بتانا آ رہا ہے، میرا شہزادہ آ رہا ہے. دوروں ہی پہچان لینے. پھر اگے سنو اب تسی سارے بیٹھے ہو نا، جہدے پتر نے مسجد داخل ہونا ہے، جیڑا او دا ابا ہے انہیں پہچان لینا ہے میرا ابا ہے. ساریاں نو ویندا لنگدا چلدا پھردا ٹردا ٹراندا کردا کراندا تے جناب اے پچھاندا پہچوندا ساریاں نو ابے دی جھولی چ جا کے بہ جائے گا. آسمان تو آواز آندی ہے
ये 8 साल दा है, ये 7 साल दा है, ये 10 साल दा है, ये 12 साल दा है। इनू अब दा पता लग गया, तू 60 दा हो गया, तेनू अजे रब दा पता नहीं लगा। ये 10 दा हो गया, इनू पता लग गया मेरा अब है, अबू है मेरा। इस वास्ते मेरे दोस्तों बार बार अर्ज करांगा, दरखास्त करांगा, हर शहर दी लोगों तस्वीर अलग, हर मेवे दी तासीर अलग, हर फुल दी यारो खुशबू जुदा। सुबहान अल्लाह सुबहान अल्लाह। ओ जो चाहे सो पैदा करे, ए साडी समझ तो गल पर, करिए किस तरह उसदा, किस तरह उसदा शुक्र अदा। सुबहान अल्लाह सुबहान अल्लाह। एक बारी फिर आखो, आवाज नहीं आई, बोलो, थोड़े थोड़े लब होर खोलो। मंसूर और कॉलोनी विच आया है, खुद नहीं आया, सोने गफूर ने कलाया है, खुद नहीं आया, सोने गफूर ने कलाया है। मस्जिद विच बैठे ने गुलामाने मुस्तफा। सुबहान अल्लाह सुबहान अल्लाह। मेरे अल्लाह मैं तेरे तो सदके जा, तुसी किड्डे मेहरबान। मालिक सोना कितना मेहरबान है। इय्याका नअबुदु व इय्याका नस्तईन। थोड़ी जी आवाज कट कर, मामूली जी कटा दे, मामूली जी राई दे दाने बराबर बस। इय्याका नअबुदु, बस इय्याका नअबुदु व इय्याका नस्तईन। अल्लाह जी तुहाडी ही इबादत करने आ, तुहाडे कोलों ही मदद मंगने आ। सब तो वधिया तरीका अल्लाह कोलों मंगण दा नमाज। नमाज विच रब कोलों मंगया करो। नमाज विच अल्लाह सोना करम बेमिसाल कर दे, कोई मंगे या ना मंगे माला माल कर दे। दिन चढ़दे आ तारे जिवें छुप जांदे ने, ओदी जिंदगी चों गम सारे मुक जांदे ने। जेड़ा एक अल्लाह तो सवाल कर दे, कोई मंगे या ना मंगे माला माल कर दे। ओनू घेरा फकीरी नहीं पा सकदी, कदी गुरबत ओदे नेड़े नहीं आ सकदी। जेड़ा सोने अल्लाह ते एतमाद कर दे, कोई मंगे या ना मंगे शादबाद कर दे। सब तो वधिया तरीका मालिक कोलों मंगण वाला नमाज दा। मैं ना सवेरे आके ना फजर दी नमाज एक बंदे मगर पढ़ी, की ओदा नाम है हाफिज मुहम्मद असलम साहब नमाज पढ़ा रहे सन, स्पीकर है। सलाम फिर गया, असा आके बाद जमात कराई। फिर शाम दी नमाज उस अल्लाह दे वली दे मगर पढ़ी है। फिर इशा मेरा ख्याल ने पढ़ाई, इशा दी नमाज पढ़ी है। कसम ले लो मेरे को, मैं खाश पिया करदा सा, काश के मेरी रिहायश ओड कलोनी विच मुस्तकिल होवे ते मैं फजर ते मगरब ते इशा इस बंदे दे मगर पढ़ा जेड़ा एडा साफ ते प्यारा ते तलफ़्फ़ुज़ दे नाल इतना सोहना कुरान पढ़दा। दुआ करो हाँ अल्लाह करीम सारियां नूं कुरान पाक दा मुहिब बना दे। किसे नूं नहीं प्यारा ना भाई। नारे तकबीर, मैं पानी पीना भी नहीं, पानी पीन देना भी नहीं।
दो चार गल्लां ने सुन लो फिर रल के पानी पीने आ। वैसे वक्त इंजदा आ गया है जेड़े बंदे नूं पहला मिलदे हुंदे सां खैर दीना सुना कहंदा अल्लाह दा शुक्र है, बदर दीना सुना अल्लाह दा शुक्र है, जनाब इलियास साहब सुनाओ मौली साहब अल्लाह दा शुक्र है, इसहाक साहब सुनाओ अल्लाह दा शुक्र है, यूनुस साहब की हाल है, मौलाना साहब अल्लाह दा शुक्र है, नईम साहब की हाल है अल्लाह दा शुक्र है, रईस साहब की हाल है अल्लाह दा शुक्र है, कारी साहब की हाल है अल्लाह दा शुक्र है। हुण जरदारी नूं पुछो, कारी नूं पुछो की हाल है, कहंदा शुक्र है। अगे हर बंदा कहंदा शुक्र है, हुण हर बंदा कहंदा शुक्र है। या इलाहल हक शुगर नू दुनिया तो चक। आमीन ते आखो। अल्लाह सारे बीमारां नू शिफा दे। मेरे दोस्तों मेरे बुजुर्गों बड़ी वड्डी गल है आ जेड़ा ना अल्लाह दे कोलों मंगना सब तो वड्डा मंगण दा तरीका नमाज दे अंदर इय्याका नाबुदु व इय्याका नस्तईन, इय्याका नाबुदु व इय्याका नस्तईन। गल सुनो मैं तुहानू एक बंदे दी गल सुनावां। कहंदा है जीम जदों से मां दे पेट अंदर उदों कौन सी रोजी पुचाण वाला, अज होया जवान ते आखना है मैं बड़ा बहादुर कमान वाला। ना करमान रहमान तो रह डरदा, मत वक्त आ जाई मंग खान वाला। अल्लाह दित्या तू की बन बैठा रब तख्त तो तख्ते ते पान वाला। अल्लाह करीम बड़ा मेहरबान बड़ा कदरदान ते बड़ा अजीम शान है। रब फरमांदे ने नमाज पढ़ो, नमाज दा फिक्र करो, नमाज दा फिक्र करो। फरमाया अपने मुस्तफा अलैहिस्सलाम अल्लाह करीम नबी अलैहिस्सलाम नु फरमांदे ने वाबुद रब्बका हत्ता यातियकल यकीन, जिंदगी दे आखिरी दम तक मेरी पूजा करो। व मिनल लैल फस्जुद लहू व सब्बिहु लैलन तवीला। सोनियो अपने अल्लाह दी इबादत करो, अपने अल्लाह दी पूजा करो। थोड़ा जा तेज कर। अपने अल्लाह दी पूजा करो। व मिनल लैल फस्जुद लहू व सब्बिह, थोड़ा आखिया ज्यादा ना कर। व मिनल लैल फस्जुद लहू व सब्बिहु लैलन तवीला। सोनियो मैनू सजदा करो, मेरी इबादत करो। ये किन्हां नू हुक्म हो रहा है? मुहम्मदुर रसूलुल्लाह। यार मिल के पढ़ो सल्लल्लाहु अलैहि वसल्लम। और मैं तुहानू दो आयतां सुनावां कि नबी अलैहिस्सलाम नू रब ने आर्डर फरमाया बिस्मिल्लाहिर रहमानिर रहीम या अय्युहल मुद्दस्सिर कुम फांजिर व रब्बका फकब्बिर व सियाबका फतहिर वरुज्ज़ फहजुर वला तमनुन तस्तक्सिर वलिरब्बिका फस्बिर फइज़ा नुकिरा फिन्नाकूर। ऐ सोनियो चादर लैके सौण वाले हो उठो, चादर लैके सौण वाले हो उठो। अपने रब दे हुक्म लोकां नू सुनाओ, अपने रब दे हुक्म लोकां नू सुनाओ। लोकां नू जहन्नम कोलों डराओ, लोकां नू जन्नत दियां खुशखबरियां सुनाओ। केड़ी जन्नत? तां ही ते रब ने सोने नू बशीर नज़ीर किया है। या अय्युहन नबिय्यु इन्ना अरसलनाका शाहिदम व मुबश्शिरम व नज़ीरा व दाइयन इलल्लाह बिइज़्निही व सिराजम मुनीरा। सोने तो शाहिद बनाया, मुबश्शिर बनाया और नज़ीर बनाया, दाई इलल्लाह बनाया, सिराजे मुनीर बनाया। सोने उठो लोकां नू मेरे असाबां कोलों डराओ, जहन्नम कोलों डराओ ते जन्नत दियां खुशखबरियां सुनाओ। वो जन्नत केड़ी? वो जन्नत जी दे विच हमेशा जवानी। फिर आखो
یار نال کہو، ذوق نال کہو، شوق نال کہو۔ او جنت جی دے وچ ہمیشہ جوانی جی دے وچ، یار میں خدا دی قسم بڑا پریشان ہونا جو میں کہنا تھوڑا جا کٹا بہتا کٹا دینا، جو میں کہنا بہتا ودا پھر بہتا ودا، درمیانی آواز سیٹ ہی نہیں ہو رہی۔ ایڈی سونی آواز بنا سکتا ہے بندہ پر اینوں وتر نہیں پیا ہوندا۔ کدی تھوڑی جی آواز سیٹ کر دے، اگے سیٹ ہوئی سی تو میں تھوڑی جی کٹ کرائی تے بہتی کر دیتی سو، یہ گویڑ نہیں اینوں لگدا پیا، حالانکہ بندہ ساؤنڈ بڑا ودیا ہے، اینوں چلان دی جاچ نہیں۔ پنجاب بڑا ودیا ہے، مریم نواز نو چلان دی جاچ نہیں۔ پاکستان بڑا ودیا ہے، شہباز شریف نو چلان دی جاچ نہیں۔ پاکستان بڑا ودیا ہے، عمران خان نو چلان دی جاچ نہیں۔ یہ ساؤنڈ بڑا ودیا ہے، میرے بیلی نو چلان دی جاچ نہیں۔ انہاں سارے نو کہو پاکستان تو پراٹھ کے ایک پاسے بہ جاؤ، ناصر مدنی نو وزیر اعظم بناؤ، دیکھو پاکستان کیویں چلدا ہے۔ تساں سارے بڑیاں ریجاں لا لیاں۔ اس واسطے دوستو گل سنو، جڑی بات تواڈے کو یار کیڑا کٹا نعرہ تکبیر حسنا کے اہل شیر پاکستان مولانا منظور احمد صاحب۔ سنو دوستو بات جڑی سنا رہے ہیں توجہ فرمایا جے، رب کائنات فرماندے نے یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا۔ سونے اٹھو نماز پڑھو، اٹھو مینو یاد کرو سونےو، کتے فرمایا ادھی رات تک سو لیا کرو، ادھی رات تو بعد میری بارگاہ دے اندر آ جایا کرو۔ کتے اس طرح فرمایا اقیم الصلاۃ لدلوک الشمس الى غسق اللیل وقرآن الفجر ان قرآن الفجر کان مشہودا ومن اللیل فتہجد بہ نافلۃ لک عسیٰ ان یبعثک ربک مقاما محمودا۔ ساری دنیا دے سردار نو آڈر ہو رہا نماز پڑھو، سونےو میرے سامنے سجدہ کرو، میری خاطر قیام کرو، میری خاطر رکوع کرو۔ اور میں تمہیں اپنے عقیدے دی بات سناواں، اوڑ کلونی والے ہو، مخلوق کو سجدہ نہ کیا ہے نہ کریں گے، یہ ظلم گوارا نہ کیا ہے نہ کریں گے، اپنی ذات کی خاطر نہ لڑے ہیں نہ لڑیں گے، اللہ کے لیے لڑتے ہیں لڑتے رہیں گے، ہماری زندگی کا مقصد ہے رضائے الہی، اللہ کے لیے مرتے ہیں مرتے رہیں گے۔ سارے مل کے کہو انشاءاللہ۔ چلے تے جانا ہے، ہر بندے نے چلے جانا، مگر دوستو قرآن واسطے پاک پیغمبر علیہ السلام دے فرمان واسطے موت آ جائے، قرآن واسطے موت آ جائے، حدیث واسطے موت آ جائے، پھر شان پتہ کنا ملتا ہے؟ روکا تھا جس طرف سے نبی اکرم، روکا تھا جس طرف سے نبی اکرم، علامہ اس طرف نہیں جھانکتے تھے، اسی لیے جابر حکمران لوگوں علامہ کی للکار سے کانپتے تھے، علامہ جو رو کر دعا مانگتے تھے خدا سے حبیب خدا مانگتے تھے۔ حقیقت پہ یہ بات مبنی ہے لوگوں، مدینہ میں تھوڑی سی جا مانگتے تھے۔ اللہ کریم دی ذات پاک نے جنہوں شان عطا کرنا ہے، میرے دوستو رب دا فیصلہ ہے، مالک دا فیصلہ ہے، مالک دا کرم ہے۔ میں جڑی بات کرنا چاہنا نماز دا مسئلہ حاجی عبداللہ صاحب نو میں مبارک دینا ہوا، مولانا عبدالجبار ربانی صاحب نو مبارک دینا، پاک پیغمبر علیہ السلام
دی سیرت دا سب تو بڑا مسئلہ، سب تو بڑا آرڈر، سب تو بڑی سوچ، سب تو بڑی فکر، سب تو بڑا کم، سب تو بڑا میرے دوستو فریضہ نماز دا۔ نبی علیہ السلام آپ بھی پڑھ دے سن، لوگاں نو بھی دعوت دین دے سن نماز دی۔ اگر کوئی بندہ جماعت کراندا نا انہوں معمولی نہ کیا جے، معمولی نہ سمجھے، وہ جماعت کروا رہا ہے۔ نبی علیہ السلام نے جماعت کروائی ہے، کوئی جمعہ پڑھاندا ہے انہوں معمولی نہ سمجھنا۔ جمعہ نبی علیہ السلام نے پڑھایا ہے، کوئی درس دیندا ہے معمولی نہ سمجھنا۔ نبی علیہ السلام نے درس دیتا ہے، کوئی خطاب کردا ہے معمولی نہ سمجھنا۔ نبیاں دے نواب نے خطاب کیتا ہے، نبی علیہ السلام نے قرآن پڑھیا۔ کوئی قاری بچیاں نو پڑھاندا ہے، نبی علیہ السلام نے پڑھایا ہے، یہ بہت بڑا عمل ہے، بہت بڑا عمل۔ کوئی جماعت کراندا ہے، نبی علیہ السلام نے جماعت کروائی ہے۔ انہاں کماں نو بڑے وڈے کم سمجھیا کرو، کیونکہ ساری کائنات وچوں جیڑا وڈا سی سونا نبی او دے کولوں رب نے ایک کم کروائے۔ آکو ہاں سارے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ تو میرے دوستو بڑی پیاری بات ہے نماز دے بعد جہاد دا آرڈر آیا، حکم آسمان تو آیا، حج دا آرڈر آیا، حکم آسمان تو زمین تے آیا۔ میں صدقے جاواں زکات دا آرڈر آیا، آسمان تو حکم زمین تے آیا۔ روزے فرض ہوئے، آسمان تو آرڈر زمین تے آیا۔ زکات فرض ہوئی، آسمان تو آرڈر زمین تے آیا۔ جدو اللہ کریم نے نماز عطا فرمائی، اپنے حبیب نو اپنے کول بلایا تے نمازاں دا تحفہ عطا فرمایا۔ سونے نو کول بلا کے، سونے نو کول بلا کے نمازاں دا تحفہ عطا فرمایا۔ کول بلا کے ایک بندے نے ایک جملہ بولیا، دو لفظ او دے وچ میرے کولوں اللہ نے بنوائے تے چار جملے او دے، او میں تانوں سنانا چاہتا۔ دین کے لیے منظور دور دور جاتا ہے، دین کے لیے منظور، دین کے لیے منظور دور دور جاتا ہے، جہاں بھی جاتا ہے الحمدللہ حق سناتا ہے۔ سبھی کے سامنے ایک دن ضرور آتا ہے، یہ حسن پانی ہے کیوں کر غرور آتا ہے۔ کسی بھی کریم یا پاؤڈر سے کچھ نہیں ہوتا، نماز پڑھنے سے چہرے پہ نور آتا ہے۔ نماز، نبی علیہ السلام نے فرمایا صلاۃ نور، نماز روشنی، نماز روشنی ہے۔ جڑا بندہ پڑھدا ہے چہرہ نور و نور ہو جاندا ہے، جڑا بندہ پڑھدا ہے چہرہ نور و نور ہو جاندا ہے۔ پھر جو بندہ نمازی بن جاندا ہے، دلوں نماز پڑھدا ہے، اللہ دا ڈر او دے دل وچ آ جاندا ہے، اور پھر وہ اللہ تو سوا کسے تو نہیں ڈردا۔ مولانا عبد الجبار ربانی صاحب سننا ذرا، فرمایا اللہ کریم نے میریاں مسجداں ہو بنائے جڑا میرے تے ایمان لے آندا ہے، آخرت دے دن تے یقین رکھدا ہے، نماز ادا کردا ہے، زکات ادا کردا ہے۔ وَلَمْ يَخْشَ إِلَّا اللَّهَ، میری مسجد ہو بنائے جھیڑا میرے تو سوا کسے اور کو ڈردا ہی نہیں۔ او اللہ دی مسجد، نہ جہان تو ڈرے، نہ کائنات تو ڈرے، نہ سارے جگ تو ڈرے، نہ ساری دنیا تو ڈرے،
نہ کسی جن تو ڈرے، نہ کسی انسان تو ڈرے، نہ کسی حکمران تو ڈرے، نہ کسی پہلوان تو ڈرے، انہیں ڈرنا تے صرف کلے رحمان تو ڈرے۔ پہلا رب دا ڈر اپنے دل ہی پیدا کرے، پھر مسجد بنوائے۔ اللہ فرماندے نے میں آباد کرن دی توفیق بھی دے دیاں گا۔ میں جدے گیا، میں دس رہا سا اویس حاجت صاحب نو اور یا عمیر صاحب نو، نعمان صاحب نو دس رہا سا، میں کہا میں اتنا خوش ہویا، یا اللہ عبداللہ نال یاری تو لوائی سی، اللہ تو دا مل پا دیتا ہے۔ میں جدے سا عبداللہ دے کول، میں ستا سا تے عبداللہ میرا بھائی اٹھیا، تہجد دی اذان کئی تے تہجد پڑھن لگ پیا، تے تہجد دی اذان کہندا ہے اٹھو رل کے دوویں بھرا تہجد پڑھی۔ میں یا اللہ تیرا کڈا وڈا احسان۔ اس واسطے نماز پڑھن والا بندہ اس دور دے اندر بڑا اللہ دا ولی ہے، اللہ دا دوست ہے، جیڑا 5 ٹائم نماز ادا کردا ہے، فجر ظہر عصر مغرب عشاء، جنہوں اللہ تہجد دی توفیق عطا فرمائے اس تو بڑا خوش نصیب ہے، اور جنہوں اللہ اشراق دی توفیق عطا فرمائے اس تو بڑا مقدرہ والا ہے۔ نبی علیہ السلام نے فرمایا جہاں بندہ فجر پڑھ کے با جماعت اتھے بیٹھا رہندا ہے اور پھر سورج اگ پیندا ہے، اللہ دا ذکر کرتا رہندا ہے، سورج اگ پیندا ہے، 2 رکعت نماز پڑھدا سورج اگن تو بعد، میرے پاک نبی علیہ السلام فرماندے نے کائنات دا رب سونا اس بندے نو حج تے عمرے دا پورا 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 حج تے عمرے دا ثواب عطا فرما دیندے۔ ایتھے فلیٹاں مس ہوندیاں، ایمریٹس فلیٹ جا رہی ہے، بارش دی وجہ تو ملتوی ہو گئی ہے، ایئر بلو جا رہی ہے ملتوی ہو گئی ہے، کینسل ہو گئی ہے، پی آئی اے فلائٹ جا رہی ہے، سعودی ایئر لائن جا رہی ہے، شاہین ایئر لائن جا رہی ہے، اے جناب موسم دی خرابی دی وجہ تو اے جناب کینسل ہو گئی ہے، حاجی نہیں جا سکتے، عید کا ویزا نہیں لگا، عید کا جناب پاسپورٹ نہیں بڑھیا، عید کا مولانا صاحب توفیق نہیں ہوئی، عمرے تے نہیں جا سکیا۔ آسمان تو آواز ہوندی ہے میرے مصطفیٰ علیہ السلام دے آنکھیں لگ، فجر با جماعت پڑھ، بہ کے میرا ذکر کر، سورج اگے 2 رکعتاں ادا کر، اسی تینو مسجد وچ بیٹھے نو ہی حج عمرے دا ثواب دے دیاں گے۔ اچھی آکھو سبحان اللہ، حج دا بھی عمرے دا۔ سانو رب نے بلایا، سانو رب نے بلایا، سی چلے حج نو، ساڈی اے ہوئے دعا اللہ لے جائے سب نو، جدوں جہاز وچ بہ کے اسی مکے جاواں گے، بیت اللہ دے دوالے پھر چکر لاواں گے، گل پا کے احرام لا کے اپنی پگ نو، سانو رب نے بلایا، اسی چلے حج نو۔ سارے مل کے کہو سبحان اللہ۔ اسی حاضر تیرے در تے سونیا، تیرے گھر جیا ہور نہیں کوئی گھر سونیا، دے حمد دی توفیق ساڈی شاہ رگ نو، سانو رب نے بلایا، اسی چلے حج نو۔ مالک اتنا مہربان میرے دوستو، جڑا بندہ دلوں نماز پڑھدا ہے، آئی میں تہاڈی کہ تہاڈی کرامت دساں، کرامت تہاڈی 2 منٹ تقریر کرن دے قابل میری طبیعت نہیں، تقریباً 450 تے شوگر ہے، میں تہاڈے سامنے کھلو کے تقریر کر رہا 2 منٹ بھی طاقت نہیں سی، لیکن میں کہنے لگا ہم مولانا صاحب دعا کرو اور میں پھر کسی وقت آ جاواں گا، لیکن میں مالک دی توفیق نال کھلو گیا، میں اللہ توفیق دے گا 2-4 گلاں کرن دی، اللہ دعا کرو اللہ شفا دے۔ جڑا بندہ دلوں نماز پڑھدا ہے نا،
اللہ کو صرف ڈر دے وَلَمْ يَخْشَ إِلَّا اللَّهِ صرف اللہ پاک کو ڈردا ہے مالک کائنات کو ڈردا ہے رب ذوالجلال کو ڈردا ہے ارحم الراحمین کو ڈردا ہے رحیم کو ڈردا ہے رحمان کو ڈردا ہے جبار کو ڈردا ہے ستار کو ڈردا ہے غفار کو ڈردا ہے احد کو ڈردا ہے صمد کو ڈردا ہے میں صدقے جاواں کلے رب کو ڈردا ہے سورت چھوٹی جی بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد لم یلد ولم یولد رب نے توحید والی کر چھڈی حد ہن تے سبحان اللہ کہہ دے او سب مولا مہربان کولوں کا دل ہی سنگنا شہنشاہ نو چھڈ کے فقیراں کولوں منگنا ساڈے نال رکھنا ایویں ہی حسد رب نے توحید والی کر چھڈی حد زکریا نے ویکھ دتی رب نو آواز 80 سال بعد ابراہیم نو نوازیا نبی جی تو منگ دینے انہوں مار ساد رب نے توحید والی کر چھڈی حد اللہ کو جڑا بندہ ڈردا ہے صحیح معنی اچ او صحیح نماز او پڑھدا جڑا اللہ کو ڈردا ایک بندے نے گل کی تھی ہے بڑی پیاری کہنا ستم گروں کی بھیڑ ہے تو ہونے دو ستم گروں کی بھیڑ ہے تو ہونے دو مومن کبھی بھی تعداد سے نہیں ڈرتا مومن کبھی بھی تعداد سے نہیں ڈرتا مومن کبھی بھی تعداد سے نہیں ڈرتا جس کے دل میں ہو توحید و سنت کا نور وہ کسی فرعون اور شداد سے نہیں ڈرتا جدے وے دل توحید دا نور ہوئے نا وہ اللہ تو سوا کسے تو نہیں ڈر آخری ایک شعر میں میرے کو اللہ نے بنوایا وہ میں تمہیں سنا کے تے اجازت چاہنا فخر تکبر آ جائے دل اندر انہوں فوراں دل وچوں کڈیا جے اپنے گناہاں تے ہر وقت نظر رکھو کسے ہور دے عیب نہ لبیا جے جنگ چھڑ جائے کفر اسلام والی پھر خوب میدان وچ گجیا جے اوڑ کلونی والیو جے ہو جے بھی حالات ہومن خبردار نماز نہ چھڑیا جے الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی رسول الکریم 13 مئی کروڑ پکا انشاءاللہ بعد نماز مغرب مولانا منظور صاحب مولانا محمد اویس حاجت صاحب عبدالجبار ربانی صاحب انشاءاللہ قاری رفیق صاحب دے کول 13 مئی بعد نماز مغرب انشاءاللہ جلسہ ہوئے گا سارے پہنچے اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم انصر الاسلام والمسلمین اللہم اید الاسلام والمسلمین یا حی یا قیوم برحمتک نستغیث حسبنا اللہ ونعم الوکیل سبحان ربک رب العزہ عما یصفون وسلام علی المرسلین والحمد